کئی سال تک گزر گئے اس ممبر تے تواڈے اس خادم دے سائیں وڈے دی کروٹ کروٹ جنت ہوئے پنج رباط 12 امام چہادا معصومین علیہ سلام دے سائت مولا دی عظمت دی قسم صبح صبح اٹھے نا اپنی پرانی اتاق تے بنے نا آکھے نا میرے ذاکر نہیں گئے حالی مولا جنہ کیلے اللہ بھاوے او ہستیان بابا سے مولا سادات دے پردے سلامت رکھے سائیں علی سائیں دے پتران دی زندگی دراز ہوئے اے بھی بابے علی کار وہیں پہ جان دیں بھی سارے بابے دے پرانے نوکر ہیں سلوات پڑھو سادات دے ذات دے حسب عادت اے مومن مرد آباد ہوئے تیرے کیتے گال روا نہیں یا نال خلوص تے آیا کر یا بھٹ مجلس تے آ نہیں کیوں مدہ پاسے نال سجا دو بھی دے سکھے ہوئے زخم لکھا نہیں تے جد وال کھلے ان شام دے بھٹ دوبارہ وال کھلا نہیں او میں صدقے ہو سید بسم اللہ اے مومن مرد آباد ہوئے تیرے کیتے گال روا نہیں یا نال خلوص تے آیا کر یا بھٹ مجلس تے آ نہیں کیوں مدہ پاسے نال سجاد ہوئی اندھے دکھے ہوئے زخم لکھا نہیں تے جند وال کھلے ہن شام دے وچ دوبارہ وال کھلا میرا مسائب ہو گیا اور سائنہ روح تھا موجود ہے نا جڑا حکم کریں گے صرف ایک سائن بس اے مومن مرد آباد ہوئے تیرے کیتے گال روا نہیں یا نال خلوص تے آیا کر یا بھٹ مجلس تے آ کیوں مدہ پاسے نال سجاد مر ونوا سادات دکھے کسے لبڑوا مدہ پاسے نال سجاد ہوئی اندھے دکھے اور زخم لکھا نہیں تے جن وال کھلے شام دے وچ دوبارہ وال کھلے او میں بسم اللہ کرا سائیں بسم اللہ کرا اے مومن مرد آباد ہوئے تیرے کیتے گال روا نہیں یا نال خلوص تے آیا کر یا بھٹ مجلس تے آ نہیں مدہ پاسے نال سجاد ہوئی انہیں رکھے ہوئے زخم رکھا نہیں کہ جن وال کھلے انشام دے وچ دوبارہ وال کھلا ماشاءاللہ یہ آواز آدھو ذاکر الفیض سید غلام علی شاہ جنہوں ٹائم آئے 5 منٹ انہاں کا بعد میں ذاکر علی احمد صلوات